وہ اسلام آباد جے کو کتی بھونک دی کڑی آئی جانے جسمی میرا دے مردی میری یہ شکر مانگے اے وقت اے بیٹھیان کرسیاں دے ہوتے تیرا حشر نہیں کیتا ورنہ کوئی عمر دا غلام کھڑا ہوندا تے کو حشر کرتے دس رہے ہاں تو اکو تا کتے کھان دے ہن اے تا سائیں دی عزت پاک اتے قربان تھی ونیا سائیں زمین اتے قدم رکھے آقا دیات پاک نے فرمایا خبردار ایکو چھپاتے رکھو ایکو لکاتے رکھو ایکو پردے چ رکھو ایکو پوشیدہ رکھو آقا دیات پاک نے فرمایا اے محفلاں دی رونق نہیں اے چوکاں دی رونق نہیں اے بیچاری پیسیو چلاون نہیں آئی اے یار ہوسٹس بنن واسطے کہیں نہیں آئی اے ٹکٹاں کٹن واسطے کہیں نہیں آئی اے لوگاں دیا چیزاں کو پرچیزنگ کرن واسطے کہیں نہیں آئی سیلنگ بنن واسطے کہیں نہیں آئی اے چار دیواری دے اندر رہتے اپنے پیٹ یا حافظ دے من آئی یا وقت دے ولی دے من واسطے جتنا زیادہ پردہ ہٹ دا گے اتنی زیادہ برائیاں آگیا گئی ہیں عورت کی بھی چیز تو بنی مدغہ گوشت ٹکڑے چو بنی ہے کتو بنی ہے چلو سرائکیہ چاہ جا بوٹی چو بنی ہے کتو بنی ہے بوٹی چو اگر میں بوٹی کوئی میں مانگ دے ساٹھ ڈاؤ کیا تھی دے کان چاہوے سن ہلو چاہوے سن گجھو چاہوے سن کتے چاہوے سن اگر نکی جائیں بوٹی بنائی میں اتو ننگا رکھے جاتا کتے چاہوے سن تے عورت بنی بوٹی چو ہے خیال کرا ہے جی میں تو سا پاکھن بوٹی کسائی کولو گھن دے آندے وے نا شاپرانچ وال ہیٹ دے آندے وے متن کہیں دی نظر نہ لگ ونے نظری چو ٹپ نہ بنے میں پچا نہ سکسا تا خیال کرا ہے جے پاکھن گوشت واسطے اتنا احتمام کریں دے وے نا جڑے ڈوڈائی من دی لاشیں ہوں دے واسطے کوئی پردے دا انتظام کرو شہر والے لوگ ہی میں پیار بارے لفظ آتا بیٹا اللہ دی قسم ہے جب تک مسلمانہ دیاں دھیاں پردے چن گھر کو بھاران دیاں پتر خدا بخ جم دے جب تک مسلمانہ دیاں دھیاں پردے وچان گھر امانہ دیاں پتر حافظ جمال اللہ ملتانی جم دیاں جب تک مسلمانہ دیاں دھیاں پردے وچان گھر بلوچ پٹھانہ دیاں پتر شاہ محمد سلیمان توسوی جم دیاں جب تک مسلمانہ دیاں دھیاں پردے وچان گھر کھرلاں دیاں پتر نور محمد مہاروی جم دیاں جب تک مسلمانہ دیاں دھیاں پردے وچان گھر سیالاں دیاں پتر خواجہ شمس الدین سیالوی جم دیاں جب تک مسلمانہ دیاں دھیاں پردے وچان گھر گیلانیاں دیاں پتر مہر علی شاہ جم دیاں جب تک مسلمانہ دیاں دھیاں پردے وچان گھر بخاریاں دیاں پتر جلال الدین اچوی بخاری جم دیاں آج 16 14 18 دھیاں پڑھ دیاں ودین سر دے بوچھن شوچھن کہیں نہیں علامہ اقبال روندہ بیٹے علامہ اقبال فرمیدیں جس لڑکی سے اپنے ہی سر کا دوپٹہ نہ سنبھال سکے اقبال وہ کیا خاک سنبھالے گی تیری گھر کی آبرو ایکو چھپاؤ ایکو لکاؤ اے عورت دے مانے ہوتے غور کرو میں کی دے دھاڑ دھاڑ گھتی بیٹھا صرف عورت دا ترجمہ پکا ہو جاؤ عورت دا مانا کہتی دے عورت دا مانا دی چھپانا اللہ دیات پاک فرما ہن لباس اللہ کو مان تم لباس اللہ ہن عورت لباس ہے کیندہ مرد دا جی میں عورت لباس مرد دا ہے مرد لباس عورت دا ہے سرے کے چاکا جا عورت مرد کو کجے تے مرد پر ہوں کئی میلاد پڑھن والیاں نے نیر پایا آج اپنا سپیکر تا اپنے تبلے تے انہاں دے کپڑے ویکھو تے معلوم دا کوئی بڑا فنکشن کرن چلیاں اللہ دا نام منو او کو ٹک جاؤ تسی بھی ٹک جاؤ تھوڑا جہا میں انہاں نوں کہہ رہا ہے ساڈی آواز جاندی سندیاں نے کئی نوں بڑی پیڑ ہوندی ہے کی ہن ساڈے دوالے بھی ہو گیا ہے شریعت تینوں اجازت نہیں دیندی اینی تیاری کر کے جاندیاں تسی حیران نہیں جڑی گلی چ ٹپ جان 3 دن خوشبو نہیں جاندی حضور نے فرمایا جڑی عورت گھروں باہر نکلے تے خوشبو لا کے جاوے فرشتے لعنت کر دے جے ہو گیا نا چپ سارے کراڑیاں کون سنے بالکل میلاد پڑھن والی عورت نوں چاہیے سادگی کر کے آوے بالکل سادہ لباس پا کے آوے اور تیری آواز گھروں باہر نہ جاوے نہیں تو سپیکر تے پڑھ سکتی یا کسی تہ خانے چ پڑھ تاکہ تہاڈی آواز باہر ہی نہ جاوے تماشا نہ بناؤ نیر پایا پیا کئیاں کڑیاں بڑیاں نے یقین نیر پایا پیا ہے اور اے میں آج کردا پیا نا گل ایک وقت آئے گا تسی آپ روکو گے اجے نہیں شاید اگلے سال تک تانوں یہ گل سمجھ آئے گی سمر صاحب نے کی آکھیا سی میلاد دے نام تے اینے تماشے یار اس واسطے جڑی چیز دی اجازت نہیں ہے عورتاں دا میلاد ہے یہ 5 وقت دی نماز پڑھن
تے حضور تے درود پڑھ کے آکھن حضور تواڈے آن دی بڑی خوشی ہے تے یا اللہ تیرا شکر ہے انہاں دا میلاد ہو گیا جی. ادھر سنو میری ماواں بھੈਣਾਂ جے سندیاں پئیاں تے غور فرماؤ. کئی کام تواڈے ایسے جے تسی صرف کر رہنا تے ہونے جے باہر نکلیا تسی ماریاں جانا جے. میں شانہ بچھانہ چلنا ہے تھوڑا جا ٹک جا. تو 2 جماعتاں پڑھ گئی ہیں تو چھانے بچھانے نہ رلا گھر رہ. سمجھ آؤں بھائی. حضور تشریف علامہ عبدالرزاق بطرالوی صاحب رحمت اللہ علیہ آپ نے عورتوں کے حقوق دے کتاب لکھی بڑی ٹاپ دی. وہ بھی آپ نے دا ذکر فرمایا. عورتوں کا ایک وفد آ گیا حضور دی خدمت 5-7 عورتیں رل کے حضور ساڈا ایک مسئلہ حل تو کرو ایک نمائندہ بنا بھی گل کر. انہیں آخیا بھی یا رسول اللہ گل یہ وے مرد کلے حج عمرہ کرن جاندے نے تو کم بھی جان تے حج عمرہ کر کے آ جاندے نے. عمرہ تو انہاں دا پکا ہے. یہ تو ثواب لٹ کے لے گیا اسی رہ گئیاں اسی تو انہاں تو بغیر جا نہیں سکدیاں. تو آرڈر دیتا ہے محرم نہ جان. فرمایا بالکل میں آرڈر دیتا ہے. یہ تو لٹ کے لے گیا اسی رہ گئیاں. حضور نے فرمایا چلو ہور کو ہے تو بھی کر لو پھر ایک باری ایسا جواب دینے ہیں. انہوں نے آخیا حضور تے جہاد کرن جاندے نے جنگاں تے جاندے نے تے اے شہید ہو جان تو مر کے بھی زندہ تے جے بچ کے آ جان تو غازی ہر ویلے ثواب لکھیا جائے. یہ تو لٹ کے ائی ویلیاں گھر روٹیاں پکاؤن جوگیاں بس. حضور سانو بھی ثواب چاہیے. فرمایا بس اس بات کو سمجھیے گا ذرا. یا حضور بالکل ساتھی تو بڑیاں سوچ سوچ کے پریشان سن تو کچھ دتا کئی جگہ آج کل سن تو کچھ کسی نے دتا ہی نہیں. حضور نے کہا حضور اسی تو بڑیاں سوچ دی یہ کی مسئلہ ہے سانو بھی کوئی چاہتے ہو. حضور نے جڑا جواب دیتا سارے بندے اپنے دل دی تختی تے لکھو. بالخصوص میری ماما بھੈਣਾਂ توجہ دے نال سنن. دنیاوی تعلیم تو ہٹ کے جڑی دنیاوی 2 جماعتاں ود پڑھ جائے نا وہ کدی ٹک نہیں جے سکتی. وہ سبق ہی کو ہور پڑھ لیندی. اینو بہتا شوق چڑھ جاندہ ہے وال کھول کے تے جناب ایڈی وڈی اینک جی میں داند نو کھوپے لگے ہوندے نے ٹر پیندی سڑکا. بندے دی بچی بن تو کسی دی عزت نہیں. دعا کرے کاری صاحب بچے نیک ہو جائیں. میں کہا ماشاءاللہ تو جو تجت پڑھ دی پھر نہیں جداں دی کوکو اودا دے بچے نیر پاؤنی اتو کہ بچے نہیں نیک ہوندے. بڈھی ہو جائے ہے نہیں میں ہوں روز دا سوارا پڑھنی. میں کہا ہوں تو پڑھنا ہی پڑھنا ہے قبر نہیں تین دس دی. خدا دا خوف کرو یار. چنگی بھلی جوان عورت ڈیبو بساں دے نوکری پھر دی کر دیے وڈے شاپنگ مالاں چ بیٹھی ہے. وہ تے بے غیرت نے جنہاں 2 کروڑ لو کے کام کیتا وہ کہندے نے کڑیاں رکھو تے تاں بندے آوندے نے. انہیں اپنی دھی کیوں نہیں رکھی. لوکاں دیاں دھیاں نوں اوتھے کھلاردا. آخر گھر کو چراغ تو ہم نے آگ تو خود لگائی ہے نا. اور یہ بھی بس دے وچ پینٹ پا کے سارے نوں ہس ہس پانی پلاؤن ڈئیے جہدے نال بھائی وہ کمینہ بیٹھا چوک تے تاڑی جاندا یہ ہوراں نوں پلائی جاندی. کہ خدا دا خوف کرو. مر نہیں جاندا وہ بندہ جدی زبان تے انج کردی پھردی ہے. انہاں عورتاں نوں آکھو بہتا نیر نہ کرو. جو اسلام دے آرڈر نے اس تے عمل کرو. حضور دے آن تو پہلے انہاں نوں زندہ پوریا جاندا سی. میرے نبی نے فرمایا تیاں نو زحمت نہ سمجھیا جے. میری تیاں سن رہی ہیں تو غور نال سنن. زحمت نہ سمجھ. حضور کی سمجھنا فرمایا رحمت جے. حضور تو انو رحمت کہہ گا تسی زحمت نہ بنو. حضور نے فرمایا تیاں دی قدر کریا جے. کیوں؟ فرمایا تہاڈا نبی بھی تیاں والا ہے. اگلی گل میرے ال ویکھو. فرمایا جنوں اللہ 2 3 4 5 تیاں یا ایک تو لے کے جنیاں بھی دے فرمایا انہاں دی تربیت کر کے شادی کر چھڈے. انج حضور نے انگلیاں چکیاں تے انج رلائیاں. فرمایا قیامت والے دیہاڑے میرے نال انج موڈا لا کے کھلوئے گا وچوں بندہ ٹپ ہی نہیں سکے گا. انج میرے نال کھلو. یہ ساڈے واسطے آرڈر ہے تیاں دی عزت کریے. تیاں نو بھی چاہیے جو تانوں حضور دے گئے نے نا او دے اوتے رہو. حضور دیاں باغی نہ بنو. نبی پاک دی بھی لاڈلی شہزادی سی. 4 بیٹیاں سن حضور دیاں. سب تو زیادہ سیرت جنہاں دی ملدی سیدہ خاتون جنت نے. آپ نے پتہ کی فرمایا سی؟ آپ نے فرمایا میں فوت بھی ہو جاواں نا تو میرا جنازہ رات نو چکنا جے تو پھر بھی اتنے پتے درختاں دے سٹنے جے تاکہ منجی تے پئی نو بھی مینوں کوئی نہ دیکھ سکے. اج جنا تانوں کوئی نہیں سمجھ آوندی پردہ کی شے. کئیاں نوں پردے دا کہو نہیں میرا سنگ گھٹ ہوندا ہے. مرن تو بعد بھی مرد نو 3 کپڑے جے کفن دے عورت نو 5 کپڑے.
مرن تو بعد بھی اسلام ڈبل پردہ کراؤندا جی. یہ زندہ ہی ہر شا کھول کے دوڑی پھر دی. حضور نے فرمایا ایک وقت آئے گا عورت نے کپڑے پائے ہون گے پر پھر ننگی ہوئے گی. یہ شرح دے وچ دو گلاں لکھیاں, یا تو اینا چست لباس ہوئے گا بھی ہر شے نظر آئے گی, اور وہ تواڈے سامنے پتہ نہیں وڑدیاں کداں نے, خدا دا بندہ میں سمجھ تو گل باہر ہے. تے دوسرا فرمایا اینا باریک پاؤن گے بھی ہر شے نظر آئے گی. ناراض نہ ہونا, ناراض نہ ہونا. چند بندے جی جنہوں اللہ امیر کرتا ہے, پیسے زیادہ ہوندے نے تو انہاں دے گھر کو غیرت رہ جاندی, نہیں تو غیرت ویسے ہی نکل جاندی ہے. وڈی 30 لاکھ دی گڈی ہوندی وچوں کڑی نکلے اینا کو چگا, اینی کو ستھن, ایتھوں تائیں میں کوئی یہ چھوٹی کڑی دا پا کے آئی ہے, نہیں یہ بہت امیر ہے. اچھا یہ 30 لاکھ دی گڈی ہے تے 10 لاکھ دا ابا تنخواہ لیندا ہے, 40 لاکھ. میں کیا لاکھ لعنت پا لو, 41 لاکھ تے لعنتا پاؤ. اینو شرم تے حیا نہیں آئی اپنی دھی دے نال انج کردا ہے؟ شرم تے حیا کوئی نہیں. گرامی قدر حضرات, اس بات نو سمجھو. محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں عورتوں پتہ کی جواب دیتا سی؟ حضور نے فرمایا حج, عمرہ, جہاد ہر چیز دا ثواب لینا ہے؟ انہاں کہا بالکل. سنو میرے نبی نے کی جواب دیتا سی. حضور فرماؤندے نے 2 کم تسی کر لو, 2 کم, باقی میرے ذمہ ہر شے. بولنا ہر بندے نے اپنی ذمہ داری تے میں نہیں کہنا. ہوں حضور کیڑے کیڑے؟ فرمایا ایک اپنے گھر دے اندر رہنا ہے, ضرورت تو علاوہ باہر نہیں نکلنا, بس اوتھے اپنے گھر دی حفاظت کرو, پردہ کرو. اور دوسرا اپنے شوہر دی عزت کرو, بک بک لڑائی جھگڑا یہ فتنہ نہ کھڑا کرو. فرمایا 2 کام کر لا, گھر تے شوہر انہاں نو تو سنبھلے, کر رہ. فرمایا میں محمد حج دا ثواب بھی دیواں گا, عمرے دا بھی, جہاد دا بھی, ہر شے دا ثواب عطا فرما چاہتا.